ونصلي ونسلم على رسوله الكريم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی پروقار بابرکت تقریب مرحوم و مغفور محمد سلیم شہید رحمت اللہ تعالی علیہ آپ نے ایصال ثواب دے سلسلہ اندر انعقاد پذیر ہے. اللہ تبارک و تعالی مرحوم دے درجات بلند فرمائے، انہوں نے جنت الفردوس دے اندر مقام اعلیٰ نصیب فرمائے. برادر محترم جناب حضرت علامہ مولانا محمد اکرام عثمانی صاحب قدس اللہ العالی میرے تو پہلا جناب نو انتہائی علمی فکری اور مدبرانہ بات سنا چکے نے. اخی معظم جناب حضرت علامہ مولانا صاحبزادہ زید محمود چشتی صاحب، جناب محترمی و مکرمی حافظ محمد اعجاز صاحب، جملہ منتظمہ احباب حضرات اور بالخصوص جناب محمد سلیم شہید صاحب دے جملہ پسماندگان، اللہ تعالیٰ سب نو سلامت تا قیامت رکھے اور شہید دے درجات نو مزید بلند فرمائے اور شہداء دے صدقے پروردگار عالم اساں ساریاں دی حالت زار تے رحم فرمائے. آیا مبارکہ تبرکن تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اپنے وقت دے اندر رہندے ہیں میں چند معروضات عرض کرانگا. اللہ تعالیٰ کلمات حق عرض کرن دی اساں سب نو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اس آیت دے اندر اللہ تبارک و تعالی نے انہاں لوگاں نو اپنا مخاطب بنایا کہ جنہاں لوگاں نو اللہ تعالی نے کوئی نہ کوئی مرتبہ اور مقام عطا فرمایا. دیکھو دنیا دا اے اصول ہے، آپ آبادی میں توجہ چاہنا کہ جس نے محنت کی تھی اور محنت کر کے کوئی مقام پایا تو دنیا دے اندر اس نے کوئی منصب کوئی عہدہ عطا کر دیتا جانا ہے. لیکن یہ جڑا رب دا راہ ہے، جڑا صراط مستقیم ہے، اس تے چل کے عالم ہو کے عارف باللہ ہو کے اللہ تعالیٰ دی پہچان رکھ کے بھی درد آلام اور آزمائش واسطے تیار رہنا پڑتا ہے. دین دا راہ دراصل آزمائش دا راہ ہے. دین دا راہ کوئی ایسا نہیں کہ جتھے پھول بچھے ہون یا پتیاں بچھائیاں ہون. یہ بڑی تکلیف دا رستہ ہے. تسی آپ خود دیکھ لو کہ جناب آدم علیہ السلام تو سلسلہ آزمائش شروع ہویا. آج تک علماء ربانیین اور اولیاء کاملین اسے رستے تے چل دے پہنے. اور جس کو لے راہ نہیں پھر وہ عالم ربانی نہیں، جس نو درد نہیں پھر وہ ولی کامل نہیں. اساں اپنے اکابرین علماء نو دیکھیے. میں تو ایک مثال دینا کہ ایک بندہ 2-2.5 کروڑ دے بنگلے چ رہندا پیا. گرمیاں دے اندر انہوں ٹھنڈک میسر ہے، سردی دے اندر انہوں حرارت میسر ہے، ہاتھ دے اشارے تے کھانا میسر ہے، اکھ دے اشارے تے نوکر میسر ہے. اس بندے نو کوئی دشت و بیابان اچ صحراج پھینک دے وے جتھے کوئی سرائے نہیں، کوئی جناب کھان پین دا اہتمام نہیں، اگ جلان دا اہتمام نہیں،
بس ایک چٹیل میدان ہے، باغ تے جنگل بھی خود لبنا ہے، پھلدار درخت بھی خود لبنا ہے، چشمہ بھی خود تلاش کرنا ہے، ساری تکلیف خود کرنی ہے، کھلا آسمان چھت ہے، اے زمین جڑی تپدی ہے اے او دا فرش ہے۔ ایسا 2.5-3 کروڑ دے بنگلے چ رہن والا پرتعیش زندگی گزارن والا انسان جدوں انہوں چٹیل میدان تے سٹیا جائے گا، سوچ سکتے ہو اس تے کی بیتے گی؟ اج اساں پکھیاں تلے نرم قالین تے بیٹھے ہیں، جبکہ ساڈے اجداد نے انہاں بغیر پتھراں تے بیٹھ کے گزارا کیتا ہے، انہاں کر لیا ہے، ساڈا نہیں ہو سکتا، کیونکہ اسی عادی ہو چکے ہیں اس ماحول دے۔ میرے پاک آدم نو 2.5-3 کروڑ دے بنگلے چو نہیں اتاریا گیا، جنت الفردوس چو اتاریا گیا، اور آج دی طرح نہیں کھانا جناب اگر میسر نہیں تے جیب وچ پیسے نے ہوٹل تو جا کے کھا لو، یا کسی دا بوئے کھڑکاؤ تے اللہ دا کوئی بندہ 2 لقمے دے دیندا ہے۔ توجہ ہے تواڈی؟ آپ توجہ فرماؤ، میرا روز دا کام ہے، میں بچیاں تو اتنا ڈر نہیں لگدا، بچیاں نو چپ کرانا تو بڑا ڈر لگدا ہے۔ وہ ایک بچہ بولدا ہے تے جدوں 5-6 وڈے انہوں چپ کراندے نے تے یہ منظر زیادہ خطرناک ہوندا ہے۔ تو میں توجہ چاہنا جناب نے، آپ توجہ فرماؤ حضرات گرامی قدر، پاک آدم نو جنت چو اتاریا گیا تے ایسا چٹیل میدان جتے کچھ بھی نہیں، کیونکہ دنیا دے پہلے انسان نے، لیکن شکوہ نہیں کیتا، عرض کیتی رب سونے جڑے حال تو راضی ہیں اس حال دے اندر تیرا آدم بھی راضی ہے۔ پھر اگے تسی ویکھ لو، اللہ دا ایک ایک پیغمبر ویکھ لو، جناب نوح علیہ السلام نو ویکھ لو، ابراہیم و اسماعیل نو ویکھو علیہ السلام، جناب عیسیٰ و موسیٰ نو ویکھ لو، حضرت داؤد علیہ السلام نو ویکھ لو، میں کدہ نہ لوا، خود رسول اللہ دی ذات اقدس ویکھ لو، طائف دی وادیاں دے اندر پتھر کھانے کوئی سوکھے نہیں، اپنے رشتہ داراں دے ہتھوں گلاں سننیاں کوئی سوکھیاں نہیں، رات کنڈے بچھائے جاندے نے، اے سارا کچھ برداشت کرنا کچھ آسان ہے۔ پھر اگے میرے سرکار دو عالم علیہ السلام دے اصحاب نو ویکھو، خود سرکار دے نواسے حسین ابن علی نو ویکھو کہ کیا درد برداشت کیتا۔ تو یاد رکھنا پروردگار پہ فرماندہ ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، لیکن خوشخبری کے دے واسطے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، صبر کرن والے واسطے خوشخبری یہ کہ الذین اذا اصابتہم مصیبہ، اے وہ لوگ نے جنہاں وال اللہ دی طرفوں جدوں آزمائش و ابتلاء آندی ہے تو شکوہ نہیں کر دے، قالوا انا للہ و انا الیہ راجعون، جڑے آندے نے میرے مالک جس حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر اسی بھی راضی بیٹھے ہیں۔ وقت دے دامن دے اندر گنجائش نہیں، میں تھوڑے ذوق دے موافق چند جملے عرض کرنا چاہاں گا، ذرا باذوق ہو کہ سبحان اللہ ارشاد فرما دے۔ رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ مالک مولا نے فرمایا میں آزمان لاؤں اپنے بندیاں کدی خوف دے کے، کدی بھوک دے کے، کدی مال دا نقصان دے کے، کدی جان دا نقصان دے کے، کدی اولاد دا درد دے کے، فرمایا الذین اذا اصابتہم مصیبہ، وہ لوگ جنہاں وال اللہ دی طرف امتحان آندا ہے، آزمائش آندی ہے، ابتلاء آندی ہے، وہ اللہ دی بارگاہ دے اندر شکوہ نہیں کر دے بلکہ عریضہ پیش کر دے نے میرے مالک مولا جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر تے رب دا بندہ بھی راضی بیٹھا ہویا ہے۔ آپ توجہ فرماؤ مسلمانوں، آج جناب اعلیٰ تھے جتنے اسی بیٹھے ہیں ساڑھے وچوں کوئی بھی نہیں جس نو اللہ نے کوئی نہ کوئی درد نہ دیتا ہوئے، جس نو میرے مالک مولا نے آزمایا نہ ہوئے، لیکن ایک گل میں جناب دی خدمت دے اندر پیش کر دیا کہ جڑے درد اللہ نے سانو کلے کلے کر کے عطا کیتے نے، سارے درد میرے اللہ نے کٹھے کر کے محمد عربی نو عطا فرما چھوڑے نے۔ اگر درد جناب اعلیٰ عیب ہوندا تے اللہ اپنے نبیوں
کدی عیب نہ دیندا ہوندا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء غور فرماؤ اج اگر اس مجمع دے اندر کوئی ایسا بیٹھا جڑا کہ میرے باپ دا سایہ اٹھ گیا میں اپنے باپ دا چہرہ نہیں ویکھیا یا خدمت کرن دا موقع نہیں ملیا میرا باپ زمین دی چادر اوڑھ کے سو گیا ایسے بندے نو جناب اعلی میں عرض کرا میرے سرکار دی حیات طیبہ ول ویکھو آقا حالی دنیا تے جلوہ گر نہیں ہوئے میرے سرکار دے ابا جان دا سایہ پہلوں ہی اٹھا لیا گیا لیکن اللہ دے نبی نے شکوہ نہیں کیتا بلکہ عریضہ پیش کیتا میرے مالک جے تو راضی ہیں تے میں محمد عربی بھی راضی بیٹھا ہوا اگر کوئی ایسا بیٹھا جناب اعلی جدی ماں دا سایہ اٹھ گیا ہوئے ایسا بندہ بھی میرے سرکار دو عالم دی حیات طیبہ نو ویکھے میرے آقا 6 سال دی عمر مبارک دے اندر اپنی اماں دے نال بابا دے ویرانے دے اندر جاندے پئے نے سخت گرمیاں دا موسم تے وہ ایسا علاقہ جتھے لوگ راتاں نو سفر کردے نے تے دن نو آرام کردے نے کیونکہ جناب اعلی گرمی دی شدت برداشت نہیں ہوندی لیکن میرے سرکار دی اماں جان اپنے بچے نو جناب اعلی دن دے اجالے دے اندر لے کے جاندیاں پیاں نے متا کسے یہودی عالم دی نظر نہ پہ جائے کسے عیسائی عالم دی نظر میرے بچے دی مور نبوت نہ پہ جائے وہ میرے بچے دی جان دا دشمن نہ بن جائے میرے سرکار نو جناب اعلی دن دے اجالے دے اندر لے کے میرے آقا دی اماں جان جناب اعلی جاندیاں پیاں نے رستے تے سورج دی تمادت برداشت نہ ہوئی سورج دی حدت تے شدت برداشت نہ ہوئی میرے سرکار دی اماں جان جناب اعلی زمین تے گریاں نے آقا دی والدہ محترمہ بے ہوش ہوئیاں میرے سرکار اپنی اماں جان دا سن مبارک اپنی گودی دے اندر لے کے بیٹھے نے میرے سرکار روندے پے نے آقا دا مبارک آنسو آپ دی اماں دے چہرے تے گریا سیدہ آمنہ نے اکھاں کھول کے فرمایا میرے بیٹے رونا میں نو تے زمین دی نظر کر دیتا جائے گا میں تے زمین دی چادر اوڑھ کے سو جاواں گی لیکن میں کائنات نو ایسا پتر دے کے جاندی پیاں قیامت تک تیرا نام زندہ رہے گا تے محمد عربی دا صدقہ میں آمنہ دا نام ہی زندہ رہے گا اے درد بھی میرے سرکار نے ویکھیا اے تکلیف بھی جناب اعلی میرے سرکار نے ویکھی اور میرے کریم نبی دے نوکرو کوئی ایسا بیٹھا جڑا کہ میرا بچہ دنیا تو ٹر گیا میں اپنی اولاد دا درد ویکھیا ایسا بندہ بھی میرے سرکار دی حیات طیبہ نو ویکھے آقا اپنے بچے دا لاشا اپنے ہتھاں دے اندر لے کے کھڑے نے میرے سرکار جناب اعلی روندے پے نے صدیق اکبر نے کندھے تے ہاتھ رکھیا رضی اللہ تعالی عنہ عرض کیتی یا کر دے پیو آج صبر دا پہ کراں سبحان دا پہ آئے آج استقامت دا جناب اعلی کوہ ہمالیہ روندہ پہ آئے میرے سرکار فرماندے نے تک صدیق میرا بچہ دنیا تو جاندہ پہ آئے اے درد بھی آمنہ دے لال مدینے دے تاجدار نے ویکھیا جڑے بندے نے روزی دے حصول واسطے یا کسے وجہ تو اپنا وطن چھوڑیا ہوئے ایسا بندہ بھی میرے سرکار دی زندگی نو ویکھے آقا جدو اپنا شہر مکہ چھوڑ کے جاندے پہنے تھوڑے دور گئے جناب اعلی پچھے اپنا شہر نظر آیا آقا اپنے شہر نو تک کے فرمان دینے فرمایا مکہ تو چھوڑن والی جگہ تے نہیں پر تیرے واسی منو رہن نہیں دین دے تیرے اندر رہن والے منو درد دین دینے تیرے اندر رہن والے منو تکلیفاں دین دینے منو اللہ نے ہجرت دا حکم دیتا ہے میں تنو چھوڑ کے جاندہ پیا اے درد بھی میرے سرکار نے ویکھیا میرے آقا دیاں شہزادیاں دے چہرے تے تھپڑ مارے گئے کان دی والی گال دے اندر پہ بست ہو گئی میرے سرکار دی شہزادی دے گال چو جناب اعلی خون نکل آیا لیکن سرکار سر تے ہاتھ رکھ کے فرمایا میرے بیٹے شکوہ نہ کریں جس حال دے اندر اللہ راضی ہے اس حال دے اندر راضی ہو جائیں گے توجہ فرماؤ یہ بڑی طویل فہرست میں زیادہ وقت نہیں لینا چاہتا ہن غور کرنا مسلمانوں میں اپنی گل کرا یا اپنے ورگیاں دی گل کرا جنہاں نو تساں اتے بٹھایا تے جائے پدر تھلے بیٹھے نے سفید داڑیاں والے تھلے بہ کے سانو اتے بٹھاندے نے اس واسطے کہ بولے گا تے مٹھے محمد عربی دیاں گلاں سنائے گا اس یار دی نسبت دا صدقہ تساں خود تھلے بیٹھے ساڑے ورگے طالب علماں نو اتے بٹھایا جنہاں جناب
आला खाना मर्जी दा खादा, जना वजीफा मर्जी दा लिया, जना कोलों रिहाइशा जनाब आला ते गड्डियां भी अच्छियां। मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम दे उलामा बयाना असा सुनाया ते की सुनाया। अगर कायनात दे अंदर किसी हस्ती ने हक भी बयान कीता है ते उसनु मुहम्मद अरबी कहंदे होंगे। माशाअल्लाह। अल्हम्दुलिल्लाह मजलिस की जीनत बने ने उस्ताद उलमा यादगार असलाफ जनाब अम्मे मोहतरम हज़रत अल्लामा मौलाना अब्दुल वाहिद अल अज़री साहिब मद्दज़िल्लाहुल आली आप जलवा गर होए ने। आप की मौजूदगी के अंदर मेरे वास्ते कुछ अर्ज करना मुश्किल भी है। साड़ी सरैकी चाहते ने मुल्ला डिठियां फारसियां बोल वैंदियां, लेकिन बहरहाल मैं कोशिश करांगा कि जो वक्त है उसको पूरा कर पावां। ज़रा बादो को सुभान अल्लाह इरशाद फरमाना। प्यारे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो, मैं अरीज़ा पेश पे करदा सरकार दे नौकरो अज दवाइज जनाब आला जिसकी आवाज़ पहुँचावन वास्ते आला इंतजाम किया जाए। अज दवाइज मेरे सरकार दे नौकरो जिसनों सुनन सुनान वास्ते अच्छी नशिस्त जनाब आला मुहैया की जाए। लेकिन मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम ताइफ दी आबादियां दे अंदर मेरे सरकार ने जदों हक सुनाया, आका नूं जनाब आला सुनन वास्ते कोई जनाब आला मुअद्दिब हो के मुतवज्जे के सामने नहीं बैठा। मेरे सरकार जदों कलमा हक बुलंद पे फरमांदे ने, आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने हक सुनाया। ओ जालिम जनाब आला अद्धे मेरे सरकार दे रस्ते दे अंदर खड़े हो गए, अद्धे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम दे रस्ते दे अंदर खड़े हो गए। मेरे सरकार दे पैरां ते पत्थर ते वट्टे मारदे पे ने, आका दे पाए अक़दस चों खून निकलदा पिया है। मेरे सरकार दर्द ते नकाहत दे नाल ज़मीन ते बह जांदे ने। तवज्जो फरमाना मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम दे उलामा ओ बाजुआं चो पकड़ के कहंदे ने उठो ते चलो। तकना थाने मेरे हल पैना है, जरा ज़ौक़ नाल बोलो सुभान अल्लाह। मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम दे जनाब आला पाए अक़दस ते पत्थर मारे जा रहे ने। मेरे सरकार दे पाए अक़दस चो खून निकलदा पिया है। आका करीम अलैहिस्सलातु वस्सलाम नु बाजुआं चो पकड़ के जनाब आला उठा के फिर चला देंदे ने। फिर मेरे सरकार दे पाए अक़दस ते पत्थर मार देने, आका जनाब आला फिर जमीन ते बह जांदे ने। हत्ता कि मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम जदों उस मकाम ते टेक ला के जलवा कर रहे, फरिश्ता हाजिर होया, या रसूल अल्लाह, आका मौला इजाजत दो, सरकार जे हुक्म करो ए पहाड़ चा के ना ताइफ वालियां दे उत्ते मारिए, इन्हां दियां हड्डियां दा भी सुरमा बन जाए। आका करीम इन्हां ने जनाब दे पाए अक़दस ते पत्थर मारे ने। आका ने फरमाया इन्हां नूं पत्थर नहीं मारने, इन्हां दियां नस्लां नूं नेस्त नाबूद नहीं करना। फरमाया ए दर्द देण वास्ते आए ने, दर्द देणगे, मैं ते दुआवां देण वास्ते आया वा, मैं ते दुआवां ही देंगा। फरमाया मैं नहीं कहंदा कि पत्थर मार के इन्हां नूं दर्द दिता जाए, मैं नहीं कहंदा जनाब आला कि इन्हां दियां नस्लां नूं भी मिटा दिता जाए। मेरे सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम दे उलामा उस्ताद दामन पे फरमांदे ने कि दुश्मन पत्थर मारे साईं दुआई देवे ओ करीम न बनदा ते की बनदा। दुश्मन पत्थर मारे साईं दुआई देवे ओ करीम न बनदा ते की बनदा। पी के पाक हलीमा दा दुध सोना जे हलीम न बनदा ते की बनदा। पी के पाक हलीमा दा दुध सोना जे हलीम न बनदा ते की बनदा।
میرے سرکار دے علماء او میرا مالک مولا فرماندہ پہ آئے جناب اعلیٰ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین رب کائنات نے فرمایا اے میرے پیارے نبی فرما دے میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے میری زندگی بھی اللہ واسطے میرا موت دعا کا چکھنا بھی اللہ واسطے او جناب اللہ والے جنا اللہ دی رضا واسطے مال اللہ نو جناب اعلیٰ راضی کرنا واسطے پوری جناب اعلیٰ للہیت دے نال اپنی زندگی گزار چھوڑی لاجپال کریم علیہ السلام دے علماء توجہ چلنا درداں دا اے سلسلہ جناب اعلیٰ ادھی ایک جھلک ملاحظہ فرماؤ جس ویلے میرے سرکار دے علماء رب کائنات نے اپنے پیارے پیغمبر جناب یعقوب علیہ السلام کو لو آپ دا شہزادہ جدا کیتا جناب یوسف علیہ السلام آپ 16 یا 18 کھوٹے سکیاں دے عوض مصر دے بازار دے اندر بک گئے نے نبی دا بیٹا نبی جناب اعلیٰ حسن دا پیکر مصر دے بازار دے اندر جناب فروخت ہویا پیا میں جاندہ پیا ہے قافلہ واپس توجہ فرمانا میں باپ دے بیٹے دی محبت دی گل پیا کردہ میں انبیاء اور رسول دی جناب اعلیٰ آزمائش و ابتلاء دی گل پیا کردہ جناب یوسف علیہ السلام نے اپنے بڑے بھائی یہودہ نو بلایا فرمایا پلٹ کے ایک لمحے آستے میری گل سن جا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء کہندہ ہے یوسف اگر تمہیں سمجھنا ہے میں تیرے مالک نو تیرے رحم دی اپیل کرانگا تیرا غلط خیال ہے اگر تمہیں سمجھنا ہے کہ میں جناب اعلیٰ تنو آزاد کرا کے لے کے جاواں گا تو غلط سوچدا پہ آئے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء ذرا غور کرنا حسن دا پیکر جناب اعلیٰ چاند کھوٹے سکیاں دے وز جناب مصر دے بازار دے اندر بیٹھا آپ نے فرمایا میں تنو اے نہیں کہندا کہ میرے مالک نو آک میرے تے رحم کرے میں تنو اے نہیں کہندا کہ میں نو چھڑا کے لے کے جا میں تنو اتنا کہن واسطے بلایا ہے کہ جڑا درد میں نو دے کے جاندے پئے ہو میرے ابا یعقوب نو درد نہ دینا جس طرح میں نو رلا کے جاندے پئے ہو فرمایا میرے باپ نو اس طرح نہ رلانا میں نو تے درد دے کے جاندے پئے ہو فرمایا میرے ابا جان نو درد نہ دینا ایسے عالم دے اندر تے بندیاں نو اپنی فکر ہوندی ہے لیکن جناب یوسف اپنی فکر نہیں پہ فرمان دے ایسے عالم دے اندر بھی اپنے ابا جان دی فکر فرمان دے پہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ غوثیہ شہید زندہ باد شہید شہید اسلام پاک فوج علماء اہل سنت میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء توجہ فرماؤ جناب اعلیٰ اس تو اگلی تے اس تو بڑی گل کرا جڑا عنوان جڑا اشارہ میزبانان مکرم نے منو عطا کیتا توجہ فرمانا جناب ابراہیم علیہ السلام وہ اللہ دا پیارا پیغمبر جس نے جناب اعلیٰ رب کائنات کو لو بیٹا منگیا میرے مالک مولا نے جناب اسماعیل علیہ السلام جیسا حسن دا پیکر جناب اعلیٰ شہزادہ عطا فرمایا لاجپال کریم علیہ السلام دے علماء توجہ چاہنا خواب دے اندر جناب اعلیٰ عالم رؤیا دے اندر رب کائنات نے جناب ابراہیم نو فرمایا ابراہیم جڑا تینو سب تو زیادہ پیارا ہوئے انہوں میرے رستے تے قربان کر دے آپ اٹھے نے جناب اعلیٰ 70 بکریاں اللہ دے رات قربان فرما چھوڑی پھر دوجا جناب اعلیٰ دوجی رات آئی فرمایا میرے پیارے ابراہیم جڑا انہاں بکریاں تو بھی زیادہ پیارا ہوئے انہوں میرے رات قربان کر دے اٹھے نے جناب اعلیٰ 70 گائیاں اللہ دے رات قربان کر دیتیاں حتیٰ کہ جناب اعلیٰ تیسری رات آئی فرمایا ابراہیم انہاں گائیاں تو جڑا زیادہ تنو پیارا لگدا ہوئے فرمایا انہوں میرے رات قربان کر دے اٹھے نے جناب اعلیٰ جناب آپ نے 70 اٹھ اللہ دے رات قربان کر دیتے حتیٰ کہ چوتھی رات
پہنچاتا ہی مسلمانوں فرمایا ابراہیم جڑا انہاں بکریاں تے ڈھگیاں تے تینوں زیادہ پیارا لگدا ہوئے انہوں میرے رات تے قربان کر دے آپ سمجھ گئے میرا مالک مولا اسماعیل دا حکم ارشاد پہ فرمان لائے اٹھے نے جناب اعلیٰ اپنے شہزادے نو بلایا فرمایا میرے بیٹے اللہ نے منو حکم ارشاد فرمایا کہ میں تنو اللہ دے رات قربان کر دیا میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ میرے پاک اسماعیل علیہ السلام دی اکھاں چوں آنسو آئے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا میرے بیٹے میں تیری ایسی تربیت نہیں کی تھی کہ میں تنو رب کائنات دا پیغام سناوا اللہ دا حکم سناوا تے تیری طبیعت دے اندر استراب آ جائے تو رومن لگ پوے عرض کر دینے ابا جان اس واسطے نہیں پیار ہوندا کہ رب نے میری قربانی دا حکم دیتا ہے میں تے اس واسطے روندا پیاواں کاش راتوں رات میں قربان کر دیتا جاندا راتوں رات میں اپنے اللہ دے رات قربان ہو جاندا راتوں رات میرے گلے تے چھرا پھر جاندا ابا جان میرا مالک مولا میرے کول راضی ہو جاندا میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ اے یاد رکھنا سرکار دے نوکرو اے اسماعیل نہیں بول دے پہ اے ابراہیم دی تربیت بول دی پئی ہے اے باپ داندار تربیت اے جناب سیدنا ابراہیم علیہ السلام دی تربیت بول دی پئی ہے لاجپال کریم علیہ السلام دے علامہ برسبیل تذکرہ میں نو سید وارث شاہ سرکار آپ دا شعر یاد آیا آپ پہ فرمان لینے جے کر یار دے نام دا ملے تانا چولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا میرے کریم نبی دنو کرو میں توجہ چاہنا جناب اعلیٰ خود احتسابی دا لمحہ آیا ایک لمحے واسطے جناب اعلیٰ اپنا احتساب کریے ایک لمحے واسطے میں اور تسی اپنے گریبان دے اندر جھانکیے کتھے اسماعیل جیسا شہزادہ جس نے ابا جان نے جناب اعلیٰ قربانی دا حکم ارشاد فرمایا انہوں نے سر تسلیم خم کر لیا میرے سرکار جناب اعلیٰ حضرت جناب ابراہیم علیہ السلام اپنے شہزادے نو لے کے جان دے پہنے ہن توجہ فرمانا ایسا جناب اعلیٰ ادب والا بیٹا تے ایسا مقام والا باپ ہوئے تے ایہوئی جملے تے کلمے جناب سنن نو مل دینے عرض کی تی ابا جان میری 3 حسرتاں نے یہ پوریاں فرما دے ہو میری پہلی حسرت تے جدو میں نو ذبح کرن واسطے لٹایا جائے میرے بازوان تے میری لتاں نو بند دتا جائے جناب دا چھرا چلے تے میرا بدن جناب اعلیٰ موت تے درد نال تڑپے میرے بدن دے اندر جناب اعلیٰ اس طرح کر کے حرکت پیدا ہوئے جناب ہاتھ مبارک دست اقدس میرے بدن تے لگ گئے کدرے جناب اعلیٰ ارادے دے اندر تزلزل دا امکان نہ پیدا ہو جائے تے ابا جان میری دوجی خواہش ہے جدو بینو ذبح کرنا سے لٹایا جائے میرے سرکار دے جناب اعلیٰ شہزادے پہ فرمان دے رہے عرض پہ کر دینے ابا جان مینو سدھا نہ لٹایا جائے مینو منہ دے بل لٹایا جائے ایسا نہ ہوئے جناب دا چھرا میرے گلے تے چلے موت دے درد نال میرے سینے دے اندر میرا دل دھڑکے میرے دھڑک دے دل دے اتے جناب ہاتھ لگے شفقت پدری غالب نہ آ جائے تے ابا جان میری تیسری حسرت ہے جدو میں جناب اعلیٰ شہید ہو جاواں ذبح ہو جاواں میرا خون آلود کرتا میری اماں جان دی خدمت دے اندر پیش کر دیتا جائے تے آپ انہوں نے جا کے فرماو حاجرہ تیرا پتر نہ فرمان نہیں تیرا پتر تے فرما بردار ہو گزرے آئے جڑا جناب اعلیٰ اس طرح نہیں گیا بلکہ جان دی ویری دنیا تو بھی تنو یاد کردہ گیا
جڑا دنیا تو جاندی ویری وی اپنی ماں نو بھولیا نہیں، اس عظیم رشتے نو بھولیا نہیں، جڑا جاندی واری وی تنو یاد کردا گیا ہے۔ او میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علامو، اے جناب اعلی باپ تے بیٹے والا رشتہ، اے ایک پاسے سرکار دا نو کرو، قربان جاواں اللہ دے پیغمبراں کولو، قربان جاواں جناب اعلی اللہ دے مقربین کولو، جنہاں نے ہر آزمائش نو، جنہاں نے ہر درد نو، جنہاں نے ہر ابتلا نو جناب اعلی صبر و استقامت دے نال اپنے سینے نال لایا مسلمانوں۔ اتھے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا نو کرو، بیٹے نو تھپڑ لگے تے فطرتی طور تے باپ نو درد ہوئے، بیٹے نو تکلیف پہنچے فطرتی طور تے جناب اعلی ماں نو درد ہوئے، لیکن قربان جاواں اللہ دے پیاریاں کولو جڑے عریضہ پیش کرتے نے میرے مالک کا مولا، جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر تیرے بندے بھی راضی بیٹھے ہوئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ ایک چیز آلے پاسے میں جناب دی توجہ مبذول کرانا چاہنا، وقت دامت دے اندر گنجائش نہیں۔ مسلمان بھائیو صحیح فرمانے پہ ایکو کم کر دو، بالکل صحیح فرمانے پہ ایکو کم کرو تاکہ آواز ذرا سمجھ آئے اور اے متاثر بھی نہ کرے گلے نو۔ اب آپ ذرا توجہ چاہنا میں جناب دی، نبی کریم توجہ فرماؤ، نبی کریم جناب حضرت محمد کریم علیہ السلام سرکار دو عالم علیہ السلام نے جڑا انداز حیات اپنی امت واسطے چھوڑیا، بخدا واللہ باللہ تعالیٰ تقابل ادیان دا مطالعہ کرن والے احباب بخوبی جان دینے کہ جڑا حسن نبی کریم علیہ السلام نے شریعت کی صورت زندگی گزارن واسطے سانو عطا فرمایا، اتنی آمیزش ہو گئی کائنات دے دیگر رویاں دے اندر کہ کوئی تقابل بڑھندا نہیں۔ میں قربان نہ جاواں سرکار دو عالم علیہ السلام دے غلامہ کولو، سرکار دے انداز تربیت کولو، او جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ برسبیل تذکرہ میں گل عرض کرنا میں توجہ چاہنا آباب دی، رات دا وقت کدی میرے سرکار دے غلام نے خلیفۃ المسلمین ہے 22 لاکھ مربع میل دا حاکم، لیکن رات نو جناب گشت پہ کر دے ہوندے نے، دیکھ دے نے متا کوئی بکھا ستا نہ پیا ہوئے، متا جناب اعلیٰ کوئی غریب بیوہ اپنے بچیاں نو جھوٹے دلا سے دے کے سلان دی کوشش نہ پہ کر دی ہوئے۔ میرے پاک سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک جگہ تے تاریخ دمشق دے اندر محدث ابن عساکر نے لکھیا کہ سیدنا فاروق اعظم گئے ایک بیابان دے اندر دشت دے اندر، ویکھیا جناب ایک بدو بیٹھا ہے، جٹ بیٹھا ہے، سر جھکا کے نا سر گوڑیاں پاک کے پیچھے خیمہ لگا، پاک فاروق اعظم یہ میں جملہ بول دیاں گا تو سن لو گے، بولنا سننا سوکھ ہے، لیکن وقت دا جناب اعلیٰ تاجدار ہوئے، خلیفۃ المسلمین ہوئے، آپ جناب اعلیٰ اس غریب بندے دے نال اللہ دی زمین تے بیٹھ گئے، آئے ہائے آج دا کوئی حاکم نہیں کر سکتا، نال زمین تے بیٹھ گئے نے، فرمایا کی ماجرا ہے، ادھی رات بیت گئی تینوں نیند نہیں آندی پئی، قرار نہیں آندا پیا، کی گل ہے، پچھو خیمے چو کسے دے کرہن دی آوازاں پئی آندیاں نے، انہوں نہیں پتہ کہ میرے نال کیڑی ہستی جلوہ کر رہی ہے، میرے نال کون بیٹھا ہے، فرمایا خیمے چو کوئی کراندا پیا کون ہے، عرض کردہ ہے میری بیوی ہے، زوجہ ہے میری، بچہ ہونا والا ہے، وسائل اتنے ہیں نہیں کہ انہوں صحت دے کسی مرکز دے اندر لے کے جاواں یا او دے واسطے کوئی دائی لے کے آواں، اپنے بچے تے اپنی بیوی دی موت دا انتظار پہ کرنا کہ ہونا والا بچہ تے میری بیوی مرن تے انہاں دے میں کو کفناون دفناون دا بندوبست کراں تک فاروق اعظم تے محلہ دے اندر جلوہ گر ہونے نے، او تے سخت پیرے دے اندر آرام فرما ہونے نے، ساڑھے ورگے کی ساڑھی تے آواز بھی اتھے نہیں پہنچ سکتی، فاروق اعظم تکی جان دے نے حیران نے، اچانک آپ جناب اعلیٰ دوڑے، دوڑ کے میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو جان لگے، پچھو کہندے اللہ دے بندیا میں تیرے کولو مدد نہیں منگی، میں تے تینوں اپنا درد دیتا ہے، تیرے کول میرا درد بھی نہیں سنیا گیا۔ فاروق اعظم گھر گئے، توجہ فرمانا سرکار دا نوکرو، آپ نے اپنی زوجہ نو جگایا، اناج دا بورا اپنے کندھے تے اٹھایا، ضروری سامان لے کے فرمایا میرے نال چلو، آپ توجہ فرماؤ 22 لاکھ مربع میل دا حاکم اپنی زوجہ یعنی اس سلطنت دی خاتون اول نو ایک غریب بندے دی بیوی دی دائی بنا کے لے کے جاندہ پیا،
کیا چشم فلک نے یہ منظر دوبارہ ویکھنا ہے؟ پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جناب اعلیٰ پہنچے خیمے دے دروازے تے، آپ نے اناج دا بورا رکھیا، زوجہ نو اندر بھیجیا، او دے کول جا کے بہ گئے، وہ پھر شروع ہو گیا، وہ کتنا چنگا ہے تو، کتنا چنگا ہے تو کہ جڑا راتاں نو جاگ کے میرے ورگیاں دے درد بناندا پیا ہے، جڑا راتاں نو جاگ کے میرے ورگیاں دی داد رسی پہ کردا ہے۔ فاروق اعظم تے محلاں دے اندر جلوہ گر، فاروق اعظم تے اتھے آرام پہ فرماندے سخت پیرے پیٹ بھر کھا کے تیرے میرے ورگے اتھے بیٹھ کے ایک دوجے دا درد بناندے پے نے۔ فاروق سنی بھی جاندے نے، مسکرائی بھی جاندے نے۔ اچانک خیمے چو آواز آئی، امیر المومنین اپنے یار نو مبارک دے وہ، رب کائنات نے بیٹا عطا فرمایا۔ جدو لفظ امیر المومنین سنیا نا، پیراں تھلو زمین نکل گئی، او میں جنوں برا کہندا رہا، میں جدے متعلق ایسے الفاظ استعمال کردا رہا، اے میرے سامنے بیٹھا کوئی عام بندہ نہیں ہے تے خود فاروق اعظم جلوہ کرنے۔ آپ دے قدم پکڑ کے کہندا ہے، سونیا مینوں معاف کریں، میرے کولوں خطا ہوئی، معاف کر دینا مینوں، میں اتنے جملے بول گیا۔ فرمایا معافیاں تو نہیں منگنیاں، معافیاں تے میں منگنیاں۔ قیامت والے دن رب دی بارگاہ دے اندر، حبیب سونے دی بارگاہ دے اندر میری شکایت نہ کرنا کہ ربا میری بیوی درد نال کران دی رہی ہے۔ فاروق نے آن دے اندر دیر کر دیتی۔ مسلمانوں چشم فلک نے منظر دوبارہ نہیں ویکھنا، اور میں اتھے پھر عرض کراں گا کہ جناب فاروق اعظم نہیں بول دے پے، اے مٹھے محمد دی تربیت بول دی پئی ہے۔ یہ سرکار دو عالم علیہ السلام دا انداز تربیت حضور دی موجودگی دے اندر میرا کچھ عرض کرنا یقیناً سویا دا بے، لیکن میں اے عرض کرنا چاہنا کہ آج اس دور دے اندر امت مسلمانوں زوال دا جناب زوال دی شکایت ہے۔ کس واسطے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اے پچھلے سال انہاں دنوں چو کچھ اگے پیچھے ساڑھے جنوبی پنجاب دے اندر سیلاب آیا، بخدا میں ممبر مصطفیٰ تے باوضو بیٹھا، میں اپنی اکھاں نال تک کے آیا سرکار دے نوکرو، کھلا آسمان جنہاں دی چھت، دلدل بنی زمین جنہاں دا فرش، جنہاں کل کھان دی روٹی کوئی نہیں، بخدا اللہ دی عزت دی قسم کوئی جناب اعلیٰ صاحب اقتدار، کوئی صاحب اختیار انہاں دا حال بنانا سے نہیں گیا۔ اتھے بھی نظر آئے نے تے داڑیاں تے پگڑیاں والے نظر آئے نے، اتھے بھی سرکار دے اہو غلام نظر آئے نے، اور پرے تھر دے اندر تے آج بھی چلے جاؤ، اس سندھ صحرائی علاقہ آج بھی چلے جاؤ جتے ایک کوئی تالاب چو جانور بھی پانی پیندا پہ ہے، اسی تالاب چو جناب اعلیٰ انسان بھی پانی پیندے نظر آندے پہ نے۔ وہ پنجاب دے اندر اے تے سنیا ہونا ہے کہ بندہ حادثے نال مر گیا، اے سنیا ہونا ہے کہ بیماری نال مر گیا، کدی یہ بھی سنے ہے کہ بندہ بھکھا مویا ہے، کدی یہ بھی سنے ہے کہ بندہ پیاسا مویا ہے، لیکن میں خدا دی عزت دی قسم ہے خون دے آنسو رولنا کہ سرکار دو عالم علیہ السلام دی امت اتے خواتین دے ہتھاں دے اندر بچے پیاسے جان دین دے پے نے، پینا استے پانی کوئی نہیں، کھانا استے کھانا کوئی نہیں۔ بابا بلہ شاہ قصوری نے فرمایا سی کہ کچھ بغض دی ریت چ نہیں ملدا، کچھ ہار تے جیت چ نہیں ملدا، او مخلوق خدا نال پیار بھی کر، رب صرف مسیح چ نہیں ملدا۔ حضرات گرامی قدر، احساس دل چو نکل جائے، انسان نو دوجے انسان دا حیا نہ ہوئے، انسان نو انسانیت دا حیا نہ ہوئے، پھر وہ جو مرضی کردہ پھر جس بندے دی حس ختم ہو گئی، جس بندے نو جناب اعلیٰ کسے دا درد نہ سجیا نہ نظر آیا، پھر وہ جو مرضی کردہ روے۔ حضرات گرامی قدر، میں جناب دی خدمت دے اندر ایک آخری پیغام عرض کر کے جناب کو اجازت چاہنا۔ محمد سلیم شہید صاحب دی سالانہ برسی ہے، شہید نے اللہ تبارک و تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے، اور انہاں دے جسد کا میرے مالک کا مولا اس علاقے دے قبرستان دے اندر مدفون تمام مرحومین دی بخشش کامل فرمائے۔ حضرات گرامی قدر، عرض جناب دی خدمت دے اندر اے ہے کہ ساڑی کامیابی اور فلاح دا ایک کوئی راہ ہے کہ اپنی حیات دے قالب نو سرکار دو عالم علیہ السلام دے اسوہ حسنہ دے موافق ڈھال لیا جائے۔ اس تو علاوہ کوئی کامیابی دی ضمانت کوئی نہیں کہ ساڑی زندگی سرکار دی زندگی دے موافق ہوئے۔ یار کتنے اساڑے واسطے مسلمانہ واسطے شرم دی گل ہے، کلمہ گو لوکاں دا ملک ہوئے تے ایک ٹھنڈے پانی دے کولر نال گلاس بھی جناب زنجیر نال بدھا پیا ہوئے۔ جس علاقے دی مسجد دیاں جناب اعلیٰ انہاں نو نال بھی مسجد دے جنہاں نو ٹوٹیاں آنے ہیں وہ بھی پکے جناب کسے پہ ہون کہ کدرے کو کھول کے نہ لے جائے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، بار دے دشمن تو کم خطرہ ہے، اندر دے دشمن تو زیادہ خطرہ ہے، اور اندر دے دشمن وہ نفس وہ شیطان جڑا بددیانتی تے جڑا جھوٹ فریب تے مجبور پیا کردا ہے، وہ مر گیا تے باہر آ لیا تو سانو کوئی خطرہ نہیں تے نہ ہی امت مسلمہ دا کدی کوئی کچھ بگاڑ سکدا ہے۔ میں
ایک آخری شعر نال اپنی گفتگو مکمل کرداں. میرا پروردگار عالم اس محفل پاک نو قبول فرمائے. میں میزبان مکرم تو بھی معذرت چاہواں گا کہ جڑا میرا ہے تقریر دا ڈگر اس پٹڑی تے میں چھڑ نہیں سکیا، لیکن انشاءاللہ حیات باقی، ملاقات باقی، اللہ تعالیٰ پھر موقع دے گا، ایک ادا لوٹا دیں گے. حضرت بوٹا گجراتی رحمت اللہ تعالیٰ علیہ ایک شعر میرے ذہن تے ہے، میں عرض کر کے اجازت چاہنا، ذرا بازوق ہو کے سبحان اللہ ارشاد فرما دیں. ذرا توجہ نال اور ذوق نال. پھٹوار دے علاقے دے اندر میدانی علاقے دا ذوق اگر آ جائے تو پھر چار چند لگ جاتے ہوندے نے. میں التماس کروں گا کہ اس شعر نو انتہائی ذوق نال سماعت فرمانا. آپ فرماندے نے جیڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نو دن راتی ہو، اج انہاں وی باریاں ماریاں نے. تے جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے. محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا ہو، سچیاں پاک محمد دیاں یاریاں نے. محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا ہو، سچیاں پاک محمد دیاں یاریاں نے. کیونکہ او نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا، اے کملی والا جے ویکھے تاں دل ویکھدا. باخر دعوانا خوبصورت خطاب، انتہائی مدلل، خوبصورت اور بہترین خطاب حضرت علامہ مولانا ضیاء المصطفیٰ قمر صاحب فرما رہے سن. میں انتہائی مشکور ہاں حافظ اعجاز صاحب دی طرفوں، محمد رب نواز صاحب دی طرفوں اور تمام آل خانہ دی طرفوں کہ آپ نے اپنا قیمتی وقت سانو عطا فرمایا، ساڑی محفل دی رونق بنے. میں مختصر وقت واسطے دعوت دے ساں حضرت علامہ مولانا ڈاکٹر عبدالواحد الازہری آپ تشریف لے آسن اور چند معروضات عرض کرنے تو بعد انشاءاللہ حافظ نعمان صاحب ختم شریف پڑھ سن، پھر اس تو بعد انشاءاللہ نالی دعا اسی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. بسم اللہ.